صوبان کیوں رون دی خیر تہی او میرا یارا میرا صحابیہ روندہ کیوں ہی بولے کیا دے انکا لأحب الی من نفسی و احب الی من اہلی انکا لأحب الی من اہلی وولدی اے میرے پاک پیغمبر سہنیاں دا سردارا سونا محمد پاکا انکا لأحب الی من اہلی انکا لأحب الی من نفسی انکا لأحب الی من اہلی وولدی فما اصبرو حتی آتی کا انظر الی اے میرا پاک پیغمبر میں صوبان کو تے محمد نال ڈاڑھا پیارے ڈاڑھی محبت اتنا پیارے اتنی محبت اتنی الفت اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم میں کو اپنی اماند کنو اپنے اہل کنو اپنے بچیاں کنو تے محمد نال ڈاڑھا پیار تے ڈاڑھی محبت میرا پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جب تک تا محمد دا چہرہ تا مکھڑا نہ دیکھا میں کنو صبر نہیں تھیندا مدہ دل دے صبح ہوئے شام ہوئے اکھی میجا ہوئے چہرہ محمد رسول اللہ دا میں منڈچک بھی جملہ بھی کیا ہے تو سمجھنے دیکھو میرے نبی دا ہر صحابی میرے نبی دا ہر یار میرے نبی دا ہر شاگرد میرے نبی دا نال اتنا پیارے اتنی محبت اتنی الفت اتنی دل لگی ہے توجہ کرا ہے حدالی دروشن ضمیرو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نکنو گھن کے آخری صحابی تک سارے میرے نبی دا نال پیار بھی کریں دل محبت بھی کریں دل ہر صحابی دی دل دی تمنا آئے جب تک سونے محبوب دا چہرہ نہ دیکھیں آئے دین بھی نہیں گزردا رات بھی نہیں گزردی تا جو ابو بکر صدیقہ کو رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی آدھے ہو دے لو دنیا والو حبب الی من الدنیا ثلاث میں ابو بکر کو دنیا دیوتے ترے چیزاں ڈاجاں چنگیاں لگ جائیں ڈاجاں سونیاں لگ جائیں میں کو دنیا دیوتے ترے چیزاں ڈاجاں پسند ابو بکر کیڑیاں کیڑیاں تے کو چیزاں پسند ڈالی دروشن ضمیرہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آدھے بیٹے میری پہلی تمنا ہے میری پہلی امنگ ہے میرا پہلا دل دا خیال ہے ادرو الہ وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری دل دی تمنا میری دل دی امنگ اکھی میں جا ہوئے چہرہ میرے نبی دا ہوئے ویکھی جاواں مزہ نہیں آیا یار مولی صاحب بیان کرنے میں چپ کی تھی بیٹھے آوے چپ دا روزہ توڑ جو بی بی مریم رکھیا ہاتھ تو سا نہیں رکھنا آنکھو سبحان اللہ النظر الى وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری تمنائیں اکھی میڈا ہوئے چہرہ میرے نبی دا ہوئے دے دارے ونیا اڈالی دے روشن ضمیرو مہاداران دا قربان ونیا ابو بکر تیری تمنا تو اب آدامن لگی ابو بکر تیری دوجی تمنا کیا ہے ابو بکر صدیق آدن مری دوجی تمنا ہے انفاق مالی تاتا رسول اللہ صلی اللہ
علیہ وسلم مال میدا ہوئے اشارہ میرے مرشد دا ہوئے لٹیں دا رہے ونیا ابو بکر تیری تریجی تمنا کیا ہے سیدنا ابو بکر صدیق آنکھو رضی اللہ تعالیٰ عنہ میری تریجی تمنا ہے ان یکون بنتی تحت رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیٹی میری ہوئے نکاح میرے محبوب دا ہوئے حدالی والا قربان ونیا فرش زمین تے ابو بکر صدیق نے تمنا دا اظہار کیتا ہے فرش زمین تے ابو بکر بلیندہ گئے عرش بری تھی اللہ ابو بکر دے تمنا نو شرف قبولیت نال نواز دا گئے میں دے دا غارے سورے کلا ابو بکر تے میرا محبوب ہے میں داران دا ابو بکر اللہ نے ترہی راتاں بڑھایا بھی تیرے واسطے ہوئے قربان ونیا ترہ میل دی چپل کے کنو پچھے آما آئے اکدے حل کر دے وہاں لوگ تا گالی کریں دے جس ویلے ہجرت دا سفر شروع تھے فرمایا میرے محبوب ہاں اے امانتا جڑا حضرت علی دے حوالے کر حضرت علی دے حوالے امانتا تھی گئے مہادران دا آباد آمن لگیو سی ابو بکر تیاری کر او سارے امانتا تا سونے علی دے حوالے میری امانت تیرے حوالے قربان ونیا مختصر کرا رات دا ادھا رات گزر گئے ادھا ویلا رات دا ہے ابو بکر صدیق اپنے گھر دے اندر اجازت منگنم دیان سوڑا اجازت دیو میں بھی ہجرت کر رہا میرے نبی نے فرما ابو بکر کلانا میں آپ دے ساتھ اس ویلے اللہ کو ہور منظور ہا اللہ کو ہور منظور ہا ڈالی والوں میں نے دکھائے مہمان امسن بھی تے ویزن بھی لیکن تیری توجہ میرے وال ہوئے وقت تھوڑا ہے علماء کثیر تعداد نالے توجہ کرائے بڑی سہنی گل آ گئی ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے بستر تے آرام فرمائے ہائے امانتا بھی سیدنا حضرت علی دے حوالے ہو گئے رضی اللہ تعالیٰ عنہ رات دی تاریکی ہے وڈے ویلا دا ٹائم ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم سفر شروع کیتا ہے ابو بکر صدیق دا گھر آگے توجہ کر میں کنے میرے نبی نے دروازہ کھٹکھٹایا ہے اندروں آواز آون لگی ہے کون ہے تے اللہ والا اے منظر دیتے محبت دی اندر بول کے آدھے او دنیا والو ادھی رات ویلے کونڈا پکھڑ کے صدیق کی آنکھیں اے کون آیا سرکی یہ بڑی ایک مٹھاس ہے یہ لفظ دے غور کرا ہے مزہ ہمیں ہے محبت کرن والا آدھے ادھی رات ویلے کونڈا پکھڑ کے صدیق کی آنکھیں اے کون آیا فرمایا سینے میں ہاں محمد در کھول صدیق ہاں نال لایا رات دوے لائی قربان منیا درہ تخیل دی اندر جس ویلے ابو بکر صدیق دے کنوچ آواز دیو سی انا محمد الرسول اللہ ابو بکر نے دروازہ کھولیا ہو سی میرے نبی کو سینے نال لایا ہو سی تے او عرض کیتی ہو سی سونا بینو آدے تے میں آوے دا تے میرے نبی نے فرمایا ہو سی ابو بکر رب دا حکم تھے کہ کلانا اپنے یار ابو بکر کوئی نال لے کے ونجنا ہے سبحان اللہ تیاریاں شروع تھی گئی ہیں ہائے تھارا گھرانا تیاریاں دی اندر لگ گیا ہے قربان منیا اے دے جو تکے سواری کوئی نہیں ہے گھوڑا کوئی نہیں ہے اونٹنی کوئی نہیں ہے ابو بکر صدیق دی نظر میرے محمد دے پیران تے پئیے قربان منیا ابو بکر تیرے عشق دی اوتے قربان منیا ابو بکر تیرے پیار دی اوتے قربان منیا ابو بکر تیری محبت دی اوتے قربان منیا ابو بکر تیری الفت دی اوتے قربان منیا ابو بکر تیرے پیار دی اوتے قربان منیا ابو بکر تیری جان
جان نثاری دے اتے قربان ونجا ابو بکر تیرا ہر کچھ قربان کرن دے اتے تے نظر پہ گئی ہے تے بولن لگے سونیا اگر سواری کوئی نہیں ابو بکر سواری ہے میں تھی ایک بیا اکدا توڑا حل کرنا چھوڑا ہاں توجہ ہے وے بڑی سونی گل آ گئی ہے بڑی پیاری گل آ گئی ہے قربان ونجا میں ویدہ چلو سرائے کیا چاکھا میں دیکھ دا میں دے دا میرے تکے سو دے مول بولے سو جٹکا مولویاں جٹکے حساب نال گل میں دے دا کندھے ابو بکر دے سوار نبوت تے میں دے دا کندھے نبوت دے سوار حسین جمعیت اشاعت التوحید و سنت عقیدہ ادنا جا طالب علم آکھن لگ گئی حدالی دے روشن ضمیرو اے سواری بھی جنتی ہے او سوار بھی جنتی اے سواری بھی جنتی ہے او سوار بھی جنتی ہے ابو بکر صدیق سے پیادن ہائے اللہ تو آکو لے ونجے غار سورتے 4.5 کلومیٹر دی چڑھائی ہے قربان منجا میرے نبی دی عشق دی اندر سونے نبی دے پیار دی اندر میرے سونے محبوب دی الفت دی اندر 3 میل دی چڑھائیاں جوان چڑھ داویں دے جوان بھج داویں دے جوان رک داویں دے غارے سور آ گئی ہے آدھے سونا میں نو اپنی فکر نہیں من فکر تے محمد کریم دیئے سونا رک جائیے اندر جاما تے پہلے سارا معائنہ کر کے آوا جب تک تسلی نہ ہوئے انجانی کوئی جو تو ابو بکر کو آنکھیں کچھ ہاں میں نے اپنی فکر کوئی نہیں سونا رک جائیے اندر تشریف گھر تے غار سور دا معائنہ کیتا ہے حدالی دے روشن ضمیرو اللہ تو آکو گھن منجے سبحان اللہ سبحان تے سوراخ جوان بند کریں دا گئے چادرہ پھڑیں دا گئے جب تک تسلی نہیں تھی تے آکھیا نہیں سونا آ جائیے جب تسلی تھی گئی ہے ایک سوراخ جو بچے ایڑی ڈیڑی تیے فرمایا آؤ سونا حضور آئے سبحان اللہ توجہ کری میرا پہلا جملہ کہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آدھے پر ماری دل دی تمنا ہے دل دی امنگ ہے دل دا خیال ہے اکھی میڈیا ہوئے چہرہ میرے نبی دا ہوئے توجہ کرائے غارے سورے 3 جہاڑیں 3 راتائیں جھولی ابو بکر دیے گود ابو بکر دیے مکھڑا میرے نبی دائے گود ابو بکر صدیق دیے تے مکھڑا میرے نبی دائے ہائے گود ابو بکر صدیق دیے چہرہ میرے نبی دائے تے اکھیں ٹکا ٹکا کے ہائے دیکھ دیکھ کے رج رج کے دے دا بیٹھا ہے توجہ کرائے مادران دا ابو بکر کو آواز دئیے ابو بکر تو جو آدھائیں ہائے میری تمنا ہے اکھیں میڈیا ہوئے چہرہ میرے نبی دا ہوئے رج رج کے بیکھ ابو بکر اتھا عمر بھی کوئی نہیں اتھا عثمان بھی کوئی نہیں حضرت علی بھی کوئی نہیں بیا صحابی بھی کوئی نہیں 3 راتی 3 جہاڑے ابو بکر میرے نبی دا چہرہ دے دا بیٹھے تے دے دا بیٹھے ناگ نے جو ڈنگ مارے توجہ میں کنے ایڑی تے ڈنگ جو لگے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمے دل میں کو درد بڑا تھیا لیکن میں لت نہ ہلائی پیر نہ ہلایا کیونکہ میرا محبوب میری گود دی اندر آرام فرما جھوم کی آنکھن لگ گئی حدالی دے روشن ضمیرو میں دے دا یا گود صدیق دی ہو دیئے ہائے چہرہ میرے نبی دا ہو دائے میں دے دا یا گود صدیقہ دی ہو دیئے چہرہ میرے نبی دا ہو دائے
یا گود صدیق دیے یا گود صدیقہ دیے اتھیں ملاون لگا گل کو تا حیران ہو سی ایمان تازہ تھی سی اتھیں روکن لگا گل نو اگلی گل سن اترے جہاڑے ایک گزرے سبحان اللہ سن دے رہویں دو ہجرت دا بڑا سفر ایک جہاڑے رات دی تاریکیے او پچھلا رات جن اٹھڑے حضرات بیٹھن میرے بزرگ وی تو بعد میں نے دیکھو وی تو بعد نکڑا ستارہ تارہ ایوی چمکدہ دمکتا نظر ہم دے دی ہاتھ چڑی ون کے دیکھو تے گود میرے اماں عائشہ صدیقہ دیے تے چہرہ میرے نبی دے تے حضور آرام فرمائن تے میری اماں دیوے نظر پہ گئی ہے تے اماں دے دل چھچ سوال آگا اماں دیے سونا جی میری حمیرہ پیار نال حضور اماں عائشہ کو حمیرہ دیا جی میری حمیرہ تے اماں دیے سونا جی جتنے آسمان دے ستارے ہیں اتنی نیکیاں بھی کسے جہان حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں میری حمیرہ بلکہ اس تو بھی ودن زیادائن کہہ دیا تے حضور نے فرمایا میرا یار عمر آنکھو چاہ رضی اللہ تعالیٰ عنہ کہہ جا عمر سہیں جا عمر مرید نبی بھی ہے عمر مراد نبی بھی ہے 17 مقام قرآن دئی ہو جائیں قربان منیا فرش زمین تے بولیں دا عرش برین تے تائید اللہ قرآن بڑھا تے پٹھیں دا سبحان اللہ فرمایا عمرہ اتنی نیکیاں میرے عمر کی ہیں تے اماں دیے تے میں تعجب کر کے پوچھا سونا میرا بابا سرہ کیے چاکھاں میرا ابا ابو بکر حضور نے فرمایا حمیرہ عائشہ گھبریں دی کیوں آئی عمر دی ساری زندگی دیا نیکیاں ایک پاسے رکھ دیتیاں ونجن تے تیرے ابے ابو بکر دی ہجرت والی 3 راتاں وچوں ایک رات دا مقابلہ نہیں کر سکدیاں سبحان اللہ اے گل ٹردی چلدی گھمدی پھردی حضرت عمر سہیں دے کندھ اندر بھی پہنچ گئی ہے آج دوہائیں بھائی کٹھے ہو گئے ابو بکر بھی تے حضرت عمر بھی ہائے رضی اللہ تعالیٰ عنہما دوہائیں کٹھے بیٹھے ابو بکر صدیق کو حضرت عمر آدھر بھائی ابو بکر جی بھائی عمر جی سودا نہ کریے ہاں کیڑی چیز دا فرمایا میری ساری زندگی دیا نیکیاں لے تے ہجرت والی 3 راتاں وچوں ایک رات من دے آیا کھڑ دی دے رہی گلکڑی پاتے ابو بکر صدیق سے فرمیدن عمر او میرا بھائی او جلوت خلوت او نظارے تے او سارا چیزاں میں جاندہ یا میرا رب جاندہ ہے تو ایک رات منگ دی میں ایک لحظہ بھی نہ دے تے میں کیوں نہ آکھا جیڑا اتنا عاشق ہے جیڑا اتنا پیار کرن والا ہے جیڑا اتنا محبت کرن والا ہے ہائے میرے نبی دے بعد ربیع الاول دے مہینے بھی گزرین عمر دا زمانہ آیا یہ مہینے بھی گزرین عثمان سید دا زمانہ آیا یہ مہینے بھی گزرین علی سید دا زمانہ آیا ربیع الاول کئی باری آیا امیر معاویہ دا زمانہ آیا ربیع الاول کئی باری آیا چلتے چلے والما کیوں نہ آکھا دیکھو اتنا پیار ہے اتنی محبت ہے اتنی الفت ہے اتنی دل لگی ہے کہ اللہ والا دے دنیا والو بہو عاشق عشق دے دعوے کیتے بہو عاشق عشق دے دعوے کیتے تے صدیق دا عشق کمالے طاہر یار او غار والی رات دا دیندہ رہا سی روز مثالے عشق آن بہاریاں ڈیوائیاں دیتا گھر دا سارا مالے ہاں عاشق پاک صدیق اکبر جیڑا ستا اج بھی رسول دنالے جڑا اتنا عاشق ہے اور ربیع الاول جھنڈیاں کیوں نہیں لایا بلند نہیں
ابو بکر دا عشق 2 سالہ خلافت دا دور، عمر سیدہ زمانہ، عثمان سیدہ زمانہ، علی سیدہ زمانہ، صحابہ دا عشق تے کنو بدھے یا گھٹے؟ جائیں دا ایمان ہوئے بولیں سارے بولو تے جڑا آج کل ہوندہ پے صحابہ کیوں نہ کیتا؟ معلوم ہویا ہے کہ دین دے اندر ہاں جڑا اگیتے کچھ چیزاں پٹھے سی اپنے حساب نال اندر سٹے سی، او دین نہیں، او سنت نہیں، او بدعت ہے۔ میں موضوع تے آواں گل کتھوں چلی ہے؟ حضرت صوبان آکھو رضی اللہ